اعوذ باللہ من الشیطان الرجیم۔ پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سب تو پہلا پیغام کہ لا الہ، بولو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ دو ہی چیزاں، ایک اللہ دی توحید ہے، دوسری پیغمبر علیہ السلام دی رسالت ہے۔ اللہ ذوالجلال دی توحید نو اپنانا اے مسلمان اتے فرض ہے، اور پیغمبر علیہ السلام دی اطاعت کرنا بھی مسلمان تے فرض ہے۔ اللہ دی توحید دے اندر کسے نو شریک نہ ٹھہرایا جائے، اور پیغمبر علیہ السلام دی اطاعت دے اندر کسے نو شریک نہ بنایا جائے۔ انسان دی کامیابی اس بات دی اندر ہے کہ انسان عبادت اپنے رب دی کرے۔ کس رب دی عبادت؟ جس خالق و مالک نے انسان نو پیدا فرمایا ہے۔ انسان دا حق بندہ ہے کہ اس رب دی عبادت کرے، سجدہ کرے تو اس رب دی اگے، رکوع کرے تو کلے عرش والے خدا دے اگے، نظر و نیاز دے تو صرف اللہ دے نام دی۔ اللہ تو علاوہ کسے غیر نو سجدہ جائز نہیں، اللہ تو علاوہ کسے غیر نو رکوع جائز نہیں۔ جننے بھی نبی آئے، ہر آن والے نبی دی اپنی قوم نو دعوت ایکو ہی رہی ہے، جیڑا بھی اللہ دا پیارا رسول اس دنیا دی اندر آیا، ہر آن والے نبی نے اپنی قوم نو اللہ دی طرف بلایا ہے۔ میرے اور تواڈے پاک پیغمبر علیہ السلام بھی تشریف لے آئے تو آپ نے بھی اللہ دی توحید دی دعوت دیتی ہے۔ جو انسان توحید نو اپنا لیندا ہے، اس اللہ دے نبی دی دعوت نو قبول فرما لیندا ہے، اور انسان دنیا تے بھی کامیاب ہو جائے گا، اور کل قیامت دے دن کامیاب ہو کے اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گا۔ حضرات، پاک پیغمبر علیہ السلام دی تابعداری دی اندر، آپ دی اطاعت تے فرما برداری دی اندر انسان زندگی بسر کرے۔ نبی پاک دی تابعداری، اللہ دے رسول دی اطاعت،
کیوں ضروری ہے؟ کائنات دے اندر امام بے شمار آئے، کائنات دے اندر پیر بے شمار آئے، مختلف انساناں دا کوئی امام ابو حنیفہ نو مننے والا، کوئی امام شافعی نو مننے والا، کوئی امام مالک نو مننے والا، کوئی امام احمد بن حنبل دی تقلید کرنے والا۔ اہل حدیثو، توانو اہل حدیث ہونا مبارک ہوئے۔ تو امام ابو حنیفہ دا احترام کیتا، لیکن اطاعت محمد الرسول اللہ دی کیتی۔ امام شافعی دا اہل حدیث احترام کردہ ہے، لیکن اطاعت محمد الرسول اللہ دی کردہ ہے۔ چوہوں امامہ دی اہل حدیث عزت احترام کردہ ہے، لیکن اہل حدیث اطاعت کردہ ہے۔ تو آمنہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، کیوں؟ اس واسطے کہ اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر کسے دنیا دے امام دی اطاعت دا حکم نہیں فرمایا، نہ امام شافعی دی اطاعت دا، نہ امام مالک دی اطاعت دا، نہ امام ابو حنیفہ دی اطاعت دا، نہ امام احمد بن حنبل دی اطاعت دا۔ رب کائنات نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت دا حکم فرمایا ہے۔ اور جو آدمی نبی پاک دی تابعداری اندر، نبی پاک دی اطاعت تے فرما برداری اندر جو عمل کرے گا، اللہ دی ہاں او عمل قابل قبول ہوئے گا۔ جس عمل تے آمنہ دے لال دی سنت والی مہر نہیں ہوئے گی، رب دے دربار دے اندر او انسان دا عمل قبول ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ ذوالجلال دے قرآن تے غور فرما لو۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ او ایمان والیو، اللہ دی اطاعت کرو تے ان دے رسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو۔ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، تے اپنے اعمال نو برباد نہ کریا جے۔ پتہ یہ لگیا اگر بندہ نماز پڑھ دائے اس واسطے کہ میرے تے میرا رب راضی ہو جائے، بندہ روزے رکھ دائے اس واسطے کہ روزے رکھن دے نال میرے تے میرا رب راضی ہووے، اللہ مینوں جنت عطا فرما دے وے۔ حاجی حج اس واسطے کر دے میرے تے رب راضی ہو جائے، اللہ مینوں جنت عطا فرما دے وے۔ میرے برادر صدقہ ادا کرنے والا اس واسطے صدقہ ادا کر دائے میرے تے میرا رب راضی ہو جائے، اللہ مینوں قیامت دے دن اپنی جنت عطا فرما دے وے۔ لیکن اس نماز دا فائدہ اس وقت ہوئے گا جدو انسان دی نماز میرے محبوب والی نماز بن جائے گی۔ حج کر دے حج دا فائدہ اس وقت ہوئے گا جدو حاجی دا حج آمنہ
لال دے طریقے دے مطابق ہوئے گا۔ بعض بندے ایسے ہونگے ہر سال حج کرنے والے، ایسے بھی ہونگے دن رات نمازاں پڑھنے والے، فرض نمازاں ادا کرنے والے، حج ادا کرنے والے، نفل ادا کرنے والے، تہجد دی نماز ادا کرنے والے، لیکن اللہ ذوالجلال دے دربار دے اندر انہاں دیاں نمازاں دا مول نہیں پوے گا، انہاں دے صدقہ خیرات دا مول نہیں پوے گا۔ اللہ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے حل اتاک حدیث الغاشیہ، حل اتاک حدیث الغاشیہ، وجوہ یومئذ خاشیہ، عاملۃ ناصبہ، تصلی نارا حامیہ، تسقی من عین آنیہ۔ فرمایا ایسے لوگ بھی ہونگے جیڑے اعمال کردے کردے تھک گئے ہونگے، لیکن ان دے باوجود قیامت دے دن اللہ انہاں نو جہنم دا بالن بنا دے گا۔ پتہ اے لگیا انہاں اعمال کیتے تے اپنی مرضی دے نال، کوئی عمل کردہ اپنے امام دی مرضی نال، کسے عمل کیتا اپنے پیر دی مرضی نال، کسے عمل کیتا اپنے مرید دی مرضی نال۔ اللہ ذوالجلال دی قسم میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دے اللہ ذوالجلال نے دین نو مکمل فرما دیتا ہے۔ اللہ نے اسلام نو میرے تے تواڈے پیغمبر تے مکمل فرمایا ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے تے تواڈے پیغمبر تے اللہ نے دین اسلام نو مکمل کر دیتا ہے۔ دین اسلام میرے آقا تے مکمل ہویا۔ پتہ ہے چلیا نبی دی اطاعت ضروری ہے۔ اللہ گل کیے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم جیڑا دین ساڈے وال لے کے آئے نے، جیڑا اسلام ساڈے وال لے کے آئے نے، اللہ دے نبی اپنی مرضی دے نال لوگوں دین دیاں باتاں ساڈے نال نہیں کر رہے، اپنی مرضی دے نال میرے آقا اسلام دی بات ساڈے نال نہیں کر رہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں بھی کوئی بات کی دی ہے نا اللہ دی مرضی دے نال، پتہ لگیا دین دے اندر نبی بھی اپنی مرضی نہیں چلا سکدا۔ جدوں دین دے اندر نبی اپنی مرضی نہیں چلاندا پھر امام دی مرضی کس طرح چل سکتی ہے؟ جدوں دین اسلام دے اندر میرے پیغمبر نے اپنی مرضیاں نہیں چلائیاں، مینوں یاد آیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن ایک یہودی آ جاندا ہے تے آ کے کہن لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں اے تے دس دیو تسی آندے ہو میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا رسول ہاں، مینوں اے تے دس دیو نا اللہ دی ساری زمین وچوں سب تو بہترین جیڑا ٹکڑا اللہ نو زیادہ محبوب ہے زمین دے وچوں کیڑا ٹکڑا ہے جیڑا اللہ نو سب تو زیادہ محبوب ہے؟ کیڑا زمین دا ٹکڑا ہے جیڑا اللہ نو سب تو زیادہ پسند ہے؟ میں صدقے تے قربان جاواں میرے آقا نے کوئی جواب نہ دیتا۔ اللہ دے نبی فرماندے نے میرے کولوں سوال کرنے والے جبریل آئے گا میں ان دے کولوں پوچھ کے دس دیواں گا۔ جناب جبریل میرے تیرے پیغمبر دے کول آئے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے
پیارے جبریل مینوں اے تے دس دیتا جائے اللہ دی زمین دے اندر سب تو زیادہ اللہ نو کیڑا ٹکڑا زیادہ محبوب ہے میں صدقے جاواں میرے پیغمبر دے کول جناب جبریل عرض کر دینے اللہ دے نبی مینوں نہیں پتا میں رب کولوں پوچھ کے آ جانا وا جو رب کہے گا میں اطلاع دے دینا او لوگو دین اسلام ایویں تے میرے تیرے تک نہیں نہ پہنچے اے قرآن دی تلاوت ایویں نہیں پہنچ گئی قرآن دے الفاظ ایویں تے نہیں پہنچ گئے نبی پاک دی حدیث دے الفاظ جہڑے نے ایویں میرے تیرے تک تے نہیں نہ پہنچ گئے دین دے اندر نہ جبریل اپنی مرضی کرنے والا دین اسلام دے اندر نہ آمینہ دے لال اپنی مرضی کرنے والے جبریل فرماندے نے سونے میں بات رب کو پوچھ کے آنا وا جناب جبریل جاندے نے اللہ جی آمینہ دے لال پوچھ دے نے تہاڈی اس زمین دے وچوں سب تو زیادہ محبوب ٹکڑا تانوں کیڑا جگاندا ہے تے اللہ فرماندے نے میرے جبریل میرے محبوب نو جا کے کہہ دے زمین تے ساری میری ہے لیکن ساری زمین دے وچوں مینوں سب تو زیادہ او محبوب جگہ جتھے میری مسجد امیر ہو گئی ہے مسجد والی جگہ میرے گھر والی جگہ جیڑی ہے او سب تو زیادہ مینوں محبوب ہے اور لوگوں پتہ لگیا اینی گل بھی میرے پیغمبر اپنی مرضی نال نہیں دسی لوگوں پتہ لگیا نبی اپنی مرضی نال نہیں بولدا امام بولدا تے اپنی مرضی دے نال پیر بولدا تے اپنی مرضی دے نال لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام رب دی وحی نال بولیا کردے نے اللہ ذوالجلال نے تائیں تے اپنے محبوب دی اطاعت دا حکم فرمایا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ایمان والو اللہ دی اطاعت کرو تے اون دے رسول دی اطاعت کرو پتہ لگیا نبی دی اطاعت دے اندر جیڑا عمل کیتا جائے گا اللہ ان دا اجر و ثواب عطا فرما دے گا اگر کوئی اپنی مرضی نال عمل کردا ہے پاویں نبی دا صحابی کیوں نہ ہووے اللہ انہوں قبول نہیں کردا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ تین صحابہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے دروازے تے آ جاندے نے تین صحابی آگے اما جان کولوں سوال کر دینے اے ساڈی اما جان سانو ساڈے نبی دی عبادت دی دس دیو نا ساڈے آقا دی عبادت دا کی حال ہے اما جان فرماندیاں نے میرے نبی دے صحابیو اللہ دے پاک پیغمبر تے بڑی عبادت کر دے اما جان نبی دی عبادت دا تذکرہ فرماندیاں نے اے نبی پاک دے تین صحابی اوتھے ہی کھڑے ہو کے قسمہ اٹھا لیندے نے ایک صحابی کہندا ہے اللہ دی قسم ہے آج تو بعد میں ساری رات سواں گا نہیں اللہ اللہ صحابی دی نیت کتنی اچھی ہے ارادہ کتنا بہترین ہے اللہ دے نبی دا صحابی کی کہندا ہے آج تو بعد میں ساری رات آرام دے بستر تے لیٹاں گا نہیں اللہ دے نبی دے صحابی جی رات نو کی کرو گے اللہ دے نبی دے صحابی فرماندے نے میں رات جا کے تے نماز پڑھدا رہواں گا اللہ دی عبادت کردا رہواں گا جدو ساڈے نبی جنہ دا گناہ غلطی کوئی نہیں او اینی بڑی عبادت کردے نے تے اسی تے انہاں تو زیادہ عبادت کریے اسی تے گناہگار ہی بڑے ہاں اسی تے سیاہکار ہی بڑے ہاں او صحابی کہندے میں ساری رات عبادت کردا رہواں گا دوسرا قسم اٹھا لیندا ہے
اللہ دی قسم میں ساری زندگی روزے رکھدا جاواں گا۔ تیسرا صحابی قسم اٹھا لیندا ہے میں ساری زندگی شادی نہیں کراں گا۔ کیوں شادی کر کے دنیا دے اندر بندہ پھس جاندا ہے تے میں شادی نہیں کراں گا، اے وقت بھی اللہ دی عبادت وچ گزار دیواں گا۔ اے تینے صحابی گل کر کے چلے جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے۔ اما جان نے انہاں تیناں صحابیاں دیاں گلاں انہاں دے دل دے جذبات جیڑے نے اما جان نے پاک پیغمبر دے سامنے بیان فرما دیتے نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نا مسجد دی اندر تشریف لے آندے نے۔ پاک پیغمبر نے انہاں نو بلایا، اور صحابہ بھی آ جاندے نے تے آقا فرماندے نے میرے صحابہ اج تساں آ گل کیتی ہے، ہاں اللہ دے نبی اسی ہے گل کیتی ہے تے پاک پیغمبر فرماندے نے اللہ دی قسم ہے میں تواڈے نالوں زیادہ رب کول ڈرن والا وا۔ سبحان اللہ سبحان اللہ۔ لیکن میرے صحابہ میں رات سو بھی جانا، اللہ دی عبادت بھی کرنا، میں روزے رکھنا بھی ہاں، روزے افطار بھی کر دینا، میں شادیاں بھی کرائیاں نے، اللہ دی عبادت بھی کر رہا وا۔ وَمَن رَغِبَ عَن سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، جن نے میری سنت تو منہ پھیریا او تے میرے وچوں ہی نہیں۔ نبی پاک دے صحابیاں دا عمل کیڑا ہے، انہاں دی سوچ کیسی ہے، ارادہ بڑا نیک ہے، نماز پڑھنا کوئی برا کام ہے، روزے رکھنا کوئی برا کام نہیں، میاں شادی اس نیت دے نال نہ کرنا کہ میں اللہ دی عبادت کرا۔ لیکن میرے پیغمبر نے کی فرمایا، اے کوئی تی اج یار لوگاں دا اختلاف ہے، ہم دینے جناب اسی کیڑا برا کام کرنے یا، اور قبرستان جا کے اسی تبلے تے نہیں بجا رہے، قبرستان جا کے اسی قرآن دی تلاوت کرنے یا، قبرستان جا کے اسی سورہ یاسین پڑھنے یا، آہاں کھانا پکا کے اسی رب دے قرآن دی تلاوت کرنے یا۔ اللہ ذوالجلال دی قسم ہے اہل حدیث دی دعوت ہے، اہل حدیث دی پکارے ہے۔ آمینہ دے لال اپنے صحابہ نو فرما رہے نے اگر ساری رات عبادت کرو گے تو اڈی عبادت رب دے دربار اندر قبول نہیں ہو سکتی۔ روزے رکھن والا ساری زندگی اگر روزے رکھے گا تیرے روزے رب دے دربار دے اندر قبول نہیں ہو سکتے، کہ اس واسطے اے طریقہ آمینہ دے لال دا نہیں، ساری زندگی روزہ رکھنا طریقہ مصطفیٰ دا نہیں، ساری زندگی رات نو جاگنا ساری رات طریقہ میرے مصطفیٰ دا نہیں۔ جیڑا کام آمینہ دا لال نہیں کردا اگر کوئی صحابی بھی کرے رب دے دربار دے اندر اس طریقے دا ثواب نہیں پا سکدا۔ جدو صحابی نو رب اجر نہیں دے گا، اج دے انسان نو اس عمل دا رب ثواب کس طرح دے گا؟ اس عمل دا ثواب ملے گا جس اعمال تے میرے محمد دی سنت دی مور لگ جائے گی۔ حضرات اس پیغمبر دی تابعداری دا حکم، اطاعت فرما برداری دا حکم کوئی دنیا دا انسان نہیں دے رہا۔ ہائے اس پیغمبر دی شان دا کیا کہنا، اس مصطفیٰ دی عظمت دا کیا کہنا۔ او تے پیغمبر اور آج کئی یار لوگ اے بھی دعویٰ کر دینے جی وہابی بڑے گستاخ نے، وہابی بڑے بے ادب نے، کیوں بے ادب تے گستاخ نے؟ جی وہابی تے نبی نو نعوذ باللہ انسان کہیں دینے، وہابی تے نبی نو نعوذ باللہ بشر کہیں دینے۔
اہل حدیث دی دعوت تے غور کر. اہل حدیث اپنے کولوں کوئی بات نہیں کرتا. اہل حدیث جدوں بھی کوئی بات کرتا ہے یا رب دے قرآن دی کرتا ہے یا نبی دی حدیث دی کرتا ہے. جدوں رب اپنے نبی نو انسان کہہ رہا ہے, رب اپنے نبی نو بشر کہہ رہا ہے, رب دے قرآن تے غور کر. اللہ فرماندے نے قل انما انا بشر مثلکم, قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد. قل انما انا بشر مثلکم, اے میرے محبوب پیغمبر انہاں نو کہہ دینا میں ایک بشر انسان, میں انسانا. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا میں رب نے اپنے عبد اپنے بندے دے اتے اس قرآن نو نازل فرمایا. کتے اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام. سیر کرائی میں اپنے بندے نو اللہ اللہ. کتے اللہ فرما رہے نے ربنا وبعث فیہم رسولا منہم. نبی ابراہیم نے دعا کی دیئے تھے اللہ اینا دے اندر اینا دے وچو ایک رسول کال دینا. اور اس زمین تے بیٹھن والو, مشرق والو, مغرب والو, شمال والو, جنوب والو, اللہ دے بندے انسان آئے نے. اینا انسانا وال اللہ نے انسان رسول پیجے آئے. آدم آئے تے انسانا وچوں, نو آئے تے انسانا وچوں, خلیل اللہ آئے تے انسانا وچوں, ذبیح اللہ آئے تے انسانا وچوں, کلیم اللہ آئے تے انسانا وچوں, یحییٰ زکریا آئے تے انسانا وچوں, عیسیٰ روح اللہ آئے تے انسانا وچوں, آمینہ دے لال بھی آئے تے انسانا دے وچوں آئے نے. اور انسان نو تے اللہ نے اللہ بنایا. اللہ ذوالجلال دی قسم اوے نوری فرشتے تے میرے محمد دے پیچھے پیچھے چل رہا نے. شانہ مقام جتھا تاکہ آمدے نے جی گستاخ اس واسطے نے وہابی نبی نو اپنے وڈے بھائی طرح سمجھتے نے. اوے مغالتے مک جا, تیرا دل صاف ہو جائے, تیرا گندہ دماغ صاف ہو جائے. جس گندگی نو پھیلا کے اہل حدیثہ تو لوگاں نو نفرت درا رہا ہے. نبی دی شان اہل حدیث دے مطابق, اہل حدیث دے عقیدے دے مطابق, اہل حدیث پیغمبر دی شان نو کس طرح منتا ہے. میں بڑے بھائی طرح اپنے پیغمبر نو نہیں سمجھدا. کیوں نہیں سمجھدا؟ بڑے بھائی نال بندہ اچھی بول جاندا ہے, بڑے بھائی نال بندہ موندا بول جاندا ہے. اللہ ذوالجلال دی قسم ہے او زبان سر جائے جو نبی دی توہین کر جائے, او قدم ٹٹ جائے جو پیغمبر دی توہین واسطے اٹھ جائے. نبی تیو نبی ہے جن دے مقابلے دی اندر اللہ ذوالجلال فرشتیاں دے سامنے وزن کرا رہا ہے. میرے نبی دی شان ایسا, اللہ دے نبی نے فرمایا مینوں تولیا گیا, میرا وزن کیتا گیا. میری امت دا ایک آدمی بٹھا کے, پھر 10 آدمی بٹھا کے, 100 آدمی بٹھا کے, 1000 بندے نال میرا وزن کیتا گیا. آقا فرماتے نے ایک پاسے میری امت دا 1000 بندہ ہے, دوسرے پلے دی اندر مینوں بٹھایا گیا. 1000 بندے دا پلہ تا اٹھ جاندا ہے, میرا پلہ زمین تے نہ لگ گیا, مینوں خطرہ محسوس ہویا 1000 بندہ میرے اوپر نہ ڈگ جائے. اور ایمان والو پتہ چلیا نبی دے جسم دا بھار نہیں, نبی دی شان دا وزن ہے, نبی دے ایمان دا وزن ہے, نبی دے تقوی دا وزن ہے, نبی دی پرہیزگاری دا وزن ہے, نبی دی نبوت دا وزن ہے. اللہ ذوالجلال دی قسم ہے اہل حدیث دی دعوت
نبیوں تو لے کے مشرق والے، مغرب والے، شمال والے، زمین والے، فرش والے، آسمان والے، خدا دی ساری خدائی ایک پاسے ہو جائے، کلے محمد مصطفیٰ دی شان دا مقابلہ ہو سکدا نہیں ہو سکدا۔ کون پیغمبر ہے؟ کیوں اس پیغمبر دی اطاعت دا اسی دن رات دعوت دے رہے ہاں؟ آنیا لوگو، اے دنیا دا امام ایک غلط بول سکتا ہے، دنیا دے امام تے وہی اتر دی، اینا تے شریعت اتری۔ امام ابو حنیفہ حق بھی بول سکتا ہے، جھوٹ بھی بول سکتا ہے، امام شافعی دی زبان وچوں حق بھی نکل سکتا ہے، غلط بھی نکل سکتا ہے، امام مالک دی زبان وچوں حق بھی نکل سکتا ہے، غلط بھی نکل سکتا ہے، امام شافعی دی زبان وچوں حق بھی نکل سکتا ہے، غلط بھی نکل سکتا ہے، پیر عبدالقادر دی زبان وچوں سچ بھی نکل سکتا ہے، غلط بھی نکل سکتا ہے، علی حجویری دی زبان وچوں سچ بھی نکل سکتا ہے، غلط بھی نکل سکتا ہے، انسان ہے، پیر مرضی نال بولتا ہے، لیکن لوگوں میں اس پیغمبر دا کلمہ پڑھیا ہے جو پیغمبر جدو بولتا ہے یا سچ بولتا ہے یا حق بولتا ہے۔ نبی پاک نے اپنے صحابہ دے سامنے اپنی زبان نو پکڑیا، میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ محمد دی زبان وچوں جدو نکلتا ہے حق نکلتا ہے، سچ نکلتا ہے۔ کیوں حق نکلتا ہے؟ کہ نبی جدو بولتا ہے رب دے بلایا بولتا ہے۔ تکبیر، مسلک حق اہل حدیث، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا اکرمزاد بٹوی صاحب۔ اللہ فرماندے نے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے آقا رب دی وحی نال بول دینے، پھر میں دم جائے ریا دس ریاضا اور لوگوں رب دے نبی دے فرشتہ دے پیچھے پیچھے پھر رہنا۔ ویکھو نا رب دا قرآن پہلے نبیانوں بھی رب نے کتاباں دیتیاں، جناب عیسیٰ علیہ السلام نو بھی رب نے تو کتاب عطا فرمائی ہے، جناب اللہ نے اپنے نبی موسیٰ نو بھی کوہ طور تے کتاب عطا فرما دیتی ہے۔ اینا نبیاں نو اپنے محبت خانے دے اندر کسے نو رب تورات دے رہا ہے، کسے نو رب زبور دے رہا ہے، کسے نو رب انجیل دے رہا ہے، لیکن میں صدقے جاواں جدو میرے تیرے امام دیاں واریاں آئیاں اور وہابیوں میرے تواڈے پیر دیاں واریاں آئیاں، اللہ ذوالجلال نے میرے پیغمبر تے قرآن کس انداز نال اتاریا۔ جبریل جدو وحی لے کے آیا نا، اگے جبریل پڑھ دائے، میرے آقا پیچھے پیچھے پڑھنا شروع کر دیندے نے۔ کس وجہ تو آقا پڑھ رہے نے؟ کدھر جبریل چلا جائے جیڑی وحی لے کے آیا، جیڑیاں رب دے قرآن دیاں آیتاں لے کے آیا، اے آیتاں مینوں بھول نہ جائے۔ میرا نبی پیچھے پیچھے پڑھ رہے آئے، اللہ نو اے بھی گل پسند نہ آئی، اللہ نہیں چاہتا میرا نبی امام بن کے جان والا، اس پیغمبر نو تے میں کل کائنات دا استاد بنا کے بھیجنا ہے، معلم بنا کے بھیجنا ہے، امام بنا کے بھیجنا ہے۔ اے امام شگرد بن جائے گا، شگرد نو کدی استاد ڈانٹ لیندا ہے، شگرد نو کدی استاد غصے ہو جاندا ہے، شگرد نو کدی استاد مار لیندا ہے، شگرد تے استاد کدی سختی کر لیندا ہے۔ اللہ تے اے بھی اپنے نبی دے بارے گوارا نہیں کیتا کہ جبریل
جبریل دا میرا محمد شگردی بن جائے. اللہ فرماندے نے لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآنہ. فرمایا میرے سونیا اپنی زبان نو حرکت نہ دیا کر, بس جو جبریل پڑھدا جائے میرے سونیا خاموش ہو کے سندا جائیں. سننا تیرا کام ہے تے تیرے سینے وچ محفوظ کرنا میں رب ذوالجلال دا کام ہے. پھر میں صدقے جاواں او لوگوں میرا پیغمبر ایسی شان والا, اگے اگے میرا نبی جا رہے آئے اور پیچھے پیچھے خدمت گزار جبریل نبی دے پیچھے پیچھے جا رہے آئے. اگے میرا نبی مکے وے تے جبریل قرآن لے کے مکے جا رہے آئے. میرے آقا بیت اللہ دے اندر جاندے نے, جبریل قرآن لے کے پیچھے بیت اللہ وے چلا جاندا ہے. میرے پیغمبر اگر طائف بستی وے جاندے نے, جبریل قرآن لے کے طائف بستی وے پیچھے جا رہے آئے. میرے نبی مدینے آ گئے نے, جبریل قرآن لے کے میرے نبی دے پیچھے مدینے آ گئے نے. میرے آقا بدر وچ گئے نے, جبریل قرآن لے کے بدر وچ پہنچے آ. میرے آقا احد اندر گئے, جبریل قرآن لے کے احد اندر پہنچے آ. میرے آقا تبوک اندر گئے, جبریل قرآن لے کے میرے نبی دے پیچھے تبوک اندر پہنچے آ. اور میں پھر کیوں نہ کہواں جتھے جتھے نبی جا رہے ہیں پیچھے پیچھے جبریل قرآن لے کے جا رہے آئے. سبحان اللہ سبحان اللہ. او پیغمبر دی تابعداری اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو اللہ نے قرآن اتارے آئے نا. آقا فرماندے نے مکے والے ہو مدینے والے ہو, میں تواڈے وال رب دی توحید دی دعوت لے کے آیا. لا الہ لا الہ الا اللہ. مطلب کیے اللہ تو علاوہ الہ کوئی نہیں, اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں, اللہ تو علاوہ بگڑیاں سوارن والا کوئی نہیں, اللہ تو علاوہ تیاں دین والا کوئی نہیں, اللہ تو علاوہ پتر دین والا کوئی نہیں, اللہ تو علاوہ عزت دین والا کوئی نہیں. میرے نبی دعوت پیش کر رہے نے, اس دعوت دی وجہ تو اللہ دے نبی نے مارا بھی کھا دیا, میرے نبی نے تکلیفاں بھی برداشت کی دیا. لیکن میں صدقے جاواں او اس بستی دے عباسیوں اردو گرد آن والے قرآن دے پیاسیوں, اللہ دے نبی نے مارا کھا لیاں نے, لیکن رب دی توحید سنان تو نبی باز آیا. انج حق ادا کیتا نا اللہ دے پاک پیغمبر نا حضرت عمران بن حسین کہو رضی اللہ تعالی عنہ نا. آپ فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک دن ایک آدمی نو دیکھیا, ان دے ہاتھ دے اندر ان دی انگلی تے پتل دا چھلا پایا ہویا ہے. پتل دا چھلا اس بندے نے انگلی تے پایا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اوے اللہ والے اے چھلا کادے تو پہنے آئے. آندہ اللہ دے نبی جی اس واسطے میں پہنے آئے, میں نے ایک دہن دی بیماری ہے, اے پہنے آئے تاکہ میری بیماری ختم ہو جائے, میں نے کمزوری ہے. میرے تیرے آقا دی دعوت کیسی ہے. اللہ دے نبی فرمان دینے اوے میرے پروانے اللہ والے آ, اے جیڑا چھلا
چھلا تو اس واسطے پایا کہ میری بیماری مک جائے گی, میری یہ کمزوری ختم ہو جائے گی. میرے آقا فرماندے نے تیری بیماری چھلا ختم نہیں کر سکتا. ہاں تینوں میاں میرے آقا نے فرمایا تینوں کمزوری تے لاحق ہو سکتی ہے, لیکن یہ چھلا تیری بیماری نو ختم نہیں کر سکتا. اگلی گل میرے پیغمبر نے کی فرمائی ہے, آقا فرماندے نے یاد رکھ لے ایسا عقیدہ رکھن والیا تیری انگلی وچ چھلا ہووے, اگر اسے حالت دی اندر تیرے تے موت آ گئی تے رب نے تینوں معاف ہی نہیں کرنا. تیری اس حالت دے اندر اگر موت آ گئی رب نے تینوں معاف نہیں کرنا, کیونکہ تیرا عقیدہ بن گیا ہے میری بیماری نو چھلا دور کر دے گا. ایک چھلا پہنن دی وجہ تو میرے آقا نے فرمایا اگر انج موت آ گئی تے رب نے معاف نہیں کرنا. آج کلمہ پڑھن والا او ویندہ نہیں ہے, کوئی کسے دربار دے چھلے پائی پھر دے آمدہ جی فلاں دربار دا چھلا اے پہنے آئے میرے جسم تے موقع نہیں نکلن گے, فلاں دربار دا چھلا پہنے آئے مینوں فلاں درد نہیں ہوئے گی, فلاں دربار دا چھلا پہنے آئے مینوں جناب میرے جسم تو فلاں بیماری ختم ہو جائے گی, فلاں دربار دا چھلا پہنے آئے میری بواسیر ختم ہو جائے گی. اوہ ہن تے ڈا گیا گزرا مشرک ہو گیا ہے, اوہ آمدہ ہے پٹو دی قبر دی مٹی کھا لوے تے میری بواسیر ہی ختم ہو جائے گی. اور دس تو تے پٹو نو بھی اپنا مشکل کشا بنا لیا ہے. اے خود دعوت اہل حدیث دینا ہے, اور لوگوں اگر مشکل حل کرتا ہے عرش والا خدا کرتا ہے, بیماریاں لیان والا او بھی عرش والا خدا, بیماریاں کٹن والا او بھی عرش والا خدا. اور جا رب تو علاوہ نہ کوئی دے سکتا ہے, رب تو علاوہ نہ کوئی کھو سکتا ہے. تو خدا دے اختیار پیرانو دیتے, خدا دے اختیار ولیانو دیتے, خدا دے اختیار مولویانو دیتا. تو کیا کوئی ہوا چلان دا اختیار رکھتا ہے, کوئی پیر بارش پان دا اختیار رکھتا ہے, کوئی پیر منڈے دین دا اختیار رکھتا ہے, کوئی پیر اولادہ دین دا اختیار رکھتا ہے, کوئی پیر عزت دین دا اختیار رکھتا ہے. اللہ دی قسم ہے جو کہندا ہے جھوٹ بولتا ہے, کیونکہ میرا پیغمبر کہہ گیا. اور لوگوں جو کچھ بھی کرتا ہے کلا خدا ہی کرتا ہے. اگر یہ عقیدہ ہوئے گا نجات پا جائیں گا. آئے دور نہ جا, میں کی کرا تیرے ملک دی اندر زوال کیوں نہ آ جائے, اور نوجوانا تیرا ملک تباہ و برباد کیوں نہ ہو جائے, تیرے ملک تے رب دا قہر کیوں نہ اتر جائے. جس ملک دا حکمران, جس ملک دا صدر تماش بیر انڈیا دی اندر جا کے ایک مویدی قبر تے اور لکھا روپے نذرانہ پیش کر کے آ جائے, ڈب کے مر جانا چاہیدہ ہے. ایسے دیوس صدر نو تینو حیا نہ آئی, تینو شرم نہ آئی. پاکستان دا بچہ بھوکنا تڑپ رہا ہے, پاکستان دیاں بیٹیاں پیاسیاں تڑپ جان, پاکستان دے یتیم کپڑیاں تو بغیر زندگی گزار جان, اور مویا تے جا کے نظر و نیاز دینے والا اے یتیماتے پاکستان دے یتیماتے خرچ کردہ, پاکستان دیاں بیوہ عورتاں تے تو خرچ کردہ. نہ تینوں پاکستان دے اندر کوئی مسجد نظر آئی, نہ پاکستان دے اندر تینوں مدرسہ نظر آیا, نہ پاکستان دے اندر تینوں کوئی غریب نظر آیا, نہ پاکستان دے اندر تینوں مسکین نظر آیا. اور تینوں نظر آیا تے انڈیا دا دربار نظر آیا. پتہ ہے چلتا ہے امداد تعلق اندروں انڈیا دے نال ہے, پاکستان دا وفادار نہیں ہو سکتا. پاکستان دا آج بھی غدار ہے, کل بھی غدار ہوئے گا. اور
پاکستان دے پاسیوں نوجوانوں غیرت پیدا کرو، جو پاکستان دے نال غداری کرے گا ان دا مقابلہ پاکستان دا بچہ بچہ کر کے رہے گا۔ ایسے شرابی نو اقتدار تے رہندا کوئی حق نہیں۔ اے پاکستان بنیا ہے لا الہ الا اللہ دے نام تے، اللہ دی قسم ہے اگر ایک کلمہ نہ ہوندا کوئی اپنی جان دا نذرانہ پیش نہ کرتا، اگر لا الہ الا اللہ دا نعرہ نہ ہوندا کوئی ماں اپنے معصوم بیٹیاں دے لاشیں نہ تڑفاندیاں، آئے ہائے لا الہ الا اللہ دا باوازہ نہ ہوندا کوئی میری بہن اپنے سر دے تاج خامد دی زندگی دا نذرانہ پیش نہ کرتا۔ نہیں دیا جزمال ہے اور پیپلز پارٹی دا اور صدر بنانے والوں ایک پاسے اپنی پارٹی دا نعرہ لگا لے، میرا یقین ہے شاید تیرے پیچھے کوئی کتا بھی بھونکتا نہ جائے۔ اگر محمد دا غلام پاکستان دی سرزمین دے اتے آج بھی لا الہ الا اللہ دا نعرہ لگائے گا، انشاءاللہ اس نعرے تے آج بھی مسلمان اپنیاں قربانیاں پیش کر دے گا۔ اللہ دی توحید دا مذاق اڑانے والوں ڈر جاؤ، اللہ دے غضب تو ڈر جاؤ، کدھرے توڑا کل کائنات کوئی تماشا نہ دیکھ جائے۔ حضرات میرے پیغمبر دی دعوت کیسی دعوت ہے؟ محبوب نے فرمایا اور تو تے لکھا دے حساب دے نال ایک دربار تے چڑھاوا چاڑیا، نظر و نیاز پیش کرنے والا جس محمد دیسی غلام ہو، جس پیغمبر دا کلمہ پڑھیا ہے، اس پیغمبر نے کی فرمایا اور ایک مکھی دی وجہ تو، مکھی دا چڑھاوا چاڑن دی وجہ تو میرے آقا نے فرمایا دوزخی بن گیا، اور ایک مکھی دا چڑھاوا نہ چاڑن دی وجہ تو رب نے جنتی بنا دیتا۔ میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بندے جا رہنے، اگے رستے دے اندر ایک بت بہا رکھے آئے، ایتھو جیڑا بھی گزر دائے آندے نے اندے تے چڑھاوا چاڑیا جائے، اینا دوہاں بندیاں نو میں گیا جاندہ ہے، جناب ایتھوں گزرنا پا دے پہلے چڑھاوا چاڑیا جائے، آندے نے ساڑے گولتے چیز ہی کوئی نہیں۔ ہائے اللہ میری توبہ، مشرک دی کڈی مات ماری ہے، آندے نے کچھ نہیں جے لبدا، اینا مکھیاں والیاں تے مکھیاں ہی چاڑ دے ہونا، آندے نے کچھ نہیں ملدا، ایک مکھی دا چڑھاوا چاڑ دے ہو۔ ایک بندے نے مکھی نو پکڑیا، آندہ جان بچ جائے، جان بچ جائے، چلو ایمان جاندہ تے چلا جائے، جان بچ جائے، اور ایک مکھی بندے تے چہرے تے بہ جائے، بندہ چپیٹ مار کے سٹ دیندہ ہے، لیکن اس بندے نے مکھی نو پکڑیا، غیر اللہ دے نام دا چڑھاوا دے دیتا، ایک مکھی دا چڑھاوا چاڑیا۔ میرے آقا نے فرمایا اے چڑھاوا چاڑن واسطے اللہ نے جہنم نو واجب کر دیتا ہے۔ آئے اللہ میری توبہ، دجھے پاسے او وہابی گزرن لگے آئے، او مواحد گزرن لگے آئے، آندے نے ہاں بھائی ایتھوں گزر نہیں سکتا، جے گزرنا ہے تے چڑھاوا چاڑنا پوے گا، آندہ میرے کول کوئی چیز نہیں، میں چڑھاوا نہیں چاڑاں گا، جن جن نے مکھی دا چڑھاوا چاڑے ہے تمہیں مکھی دا چڑھاوا چاڑ لے۔ او نوجوان کہن لگیا، او دوں دا سوپر وابی کہن لگیا میری جان جا سکتی ہے لیکن میں چڑھاوا نہیں چاڑ سکتا۔ او نہ مشرکہ کافرہ نے امج تلوار دا وار کر دیتا ہے، مواحد دی گردن اتار کے زمین تے سٹ دیتی ہے، ادھر خون دا قطرہ نکلیا نہیں، میرے رب نے جنت وچ داخلہ نصیب
فرما دیتا ہے۔ میرے آقا نے فرمایا ایک مکھی دی وجہ تو ایک جہنم تے اندر چلا گیا، ایک مکھی دی وجہ تو ایک جنت دے اندر چلا گیا۔ ہن تے بابیاں دی قبراں تے بکرے ذبح ہو رہے نے، میاں دابڑیاں تے دابڑے لوگ پنڈارا ونڈ دے جا رہے نے، اور اسی دعوت ایک ہوئی تے دینے آ، اور لوگوں نبی نے اس بات تو منع کیتا ہے۔ اللہ دے قرآن تے ذرا غور فرما لینا، میرے تے تواڈے پاک پیغمبر نو اللہ کی فرما رہے نے، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ یا ایھا الذین آمنوا، او ایمان والو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اگے نہ ودیا جے اللہ تے اوندے رسول تو اگے نہ ود جایا جے، پتہ اے لگیا اللہ تے اوندے رسول دی اطاعت اندری زندگی گزرے گی تادی کامیابی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نا ایک دن تشریف فرمانے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، اللہ دے نبی دے ہاتھ اندر چھڑیے، آپ صلی اللہ علیہ وسلم نے زمین دے اتے نا ایک سیدھی لکیر کھچ دیتی ہے، ایک لمبی لکیر آقا نے کھچ دیتی ہے، ان دے سجے پاسے بھی اللہ دے نبی نے دو لکیراں کھچ دیتی نے، ان دے کھبے پاسے بھی میرے تیرے پیغمبر نے دو لکیراں کھچ دیتی نے۔ او جیڑی سیدھی لکیرے میرے تے تیرے پیغمبر نا ان دے تے چھڑی رکھ گیا، فرماندے نے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا۔ میرے آقا نے فرمایا میرے صحابہ آج جیڑا رستہ ہے اے سیدھا رستہ ہے، اے جنت نو جان والا رستہ ہے، اے سجے جیڑیاں لکیراں نے، اے کھبے جیڑیاں لکیراں نے، اے شیطان دے رستے نے، اے شیطان دے رستے ہم تو بچنے تے رحمان دے رستے تے چلنا ہے۔ پتہ اے لگیا قرآن و حدیث والا جیڑا رستہ ہے او صراط مستقیم دا رستہ ہے، اللہ تے ان دے رسول والا جیڑا رستہ ہے او ہدایت دا رستہ ہے، رب دی توحید دا رستہ ہے، نبی دی حدیث دا رستہ ہے، جیڑا اس رستے تے چلے گا وہی کامیاب ہو جائے گا، جیڑا اس رستے تو ہٹ کے ادھر دے امام پیچھے چلا گیا، دوجے امام تیجے چوتھے امام پیچھے جائے گا، انہیں نبی دا رستہ چھڑ دیتا ہے۔ میرے تے تواڈے پیغمبر نے اپنے صحابہ دے سامنے فرمایا میرے صحابہ بنی اسرائیل دے 72 فرقے ہو گئے، میری امت دے 73 فرقے ہو جانگے، کلہم فی النار۔ ہائے اللہ میری توبہ، اللہ دے نبی فرما رہے ہیں کلہم فی النار، سارے دے سارے دوزخی ہونگے، کلہم فی النار الا ملت واحدہ، الا ملت واحدہ، باقی سارے دوزخی ہونگے، باقی سارے فرقے جہنم میں جانگے، الا ملت واحدہ۔ فرمایا ایک جماعت ایسی ہوئے گی جیڑی جنتی جماعت ہوئے گی، ایک جماعت ایسی ہوئے گی جیڑی حق تے ہوئے گی، ایک جماعت ایسی ہوئے گی جیڑی سچ تے ہوئے گی۔ اللہ نے تے فیصلے کر دیتے نے، جے میرا نبی اگلی گل نہ کہندا اج سارے ہی آکھنا سی میں حق تے آ، دوسرا باطل تے وے، میں سچ
سچ تے آ دوسرا جھوٹ تے ہے اج سارے نے کہنا سی میں جنتی گروہ آ دوسرا دوزخی گروہ ہے میرے آقا نے فیصلے فرما دیتے نے فرمایا الا ملت واحدہ ما انا علیہ و اصحابی وہابیاں خوش ہو جاؤ طرف جاؤ ما انا علیہ و اصحابی ما انا علیہ و اصحابی صحابی پوچھ دینے اللہ دے رسول پھر جنتی جماعت کیڑی ہوئے گی حق والی جماعت کیڑی ہوئے گی حق والا گروہ کیڑا ہوئے گا تے میرے آقا فرماندے نے ما انا علیہ و اصحابی جیڑا میرے طریقے تے میرے صحابہ دے طریقے تے چلتا ہوئے گا او حق تے گروہ ہوئے گا او جنتی گروہ ہوئے گا او یا ان دیکھ لے جیڑا نبی دے طریقے تے چل رہا ہے او حق والی جماعت ہے او سچ والی جماعت ہے او جنتی جماعت ہے ان دیکھیا جائے گا حق تے چون چل رہا ہے باطل تے کون چل رہا ہے اللہ دے نبی دنیا تو جان لگے نے صحابہ دا مجمع لگیا ہویا ہے میرے آقا نے فرمایا میرے صحابہ ایک بندے نو اللہ نے دنیا تے مقرر کیتا ہے او بندہ واعظ و نصیحت کردہ اپنا حق ادا کر چکیا ہے او بندہ رب کل جان والا ہے جدو میرے پیغمبر نے اے گفتگو فرمائی نا تے صحابہ دی اندر ابو بکر نبی دے یار غار بیٹھے نے چھم چھم رون لگ پیندے نے بڑے دناؤ تے سمجھدار نے نبی دے یار ابو بکر نے سمجھیا اور تے کوئی بندہ ایسا نہیں ہو سکتا اللہ نے اپنے نبی تے شریعت مکمل کر دیتی ہے دین اپنے نبی تے مکمل کر دیتا ہے انج لگدا ساڈے نبی دنیا تو چلے جان گے ابو بکر رون لگ پیندے نے ساتھیاں نے پوچھیا پیارے ابو بکر کیوں رو رہے ہو اللہ دے نبی تے کام بندے دی گل کر رہے نے میرے زبی ابو بکر عرض کر دینے میرے ساتھیوں اللہ دے نبی عام بندے دی گل نہیں کر رہے بلکہ آقا تے اپنی گل فرما رہے نے جدو صحابہ دے سامنے اے بات کھل جاندی ہے کہ اللہ دے نبی تے اپنی دنیا تو جان دی تیاری دی خبر دے رہے نے آیا پھر نبی دے یار میرے نبی دا مکھڑا تکن والے میرے پیغمبر دا چہرے دا دیدار کرن والے اونا صحابہ دیاں اکھاں وچوں آنسو بہ جاندے نے جدو صحابہ روئے میرے نبی نے اپنے یاراں نو روندیا ویکھیا میرے پیغمبر نے اپنے جانثاراں نو روندیا ویکھیا تے آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت کیوں پریشان ہو رہے ہو کیوں جدا رو رہے ہو آنسو کیوں بہا رہے ہو میں تانوں اس طرح تے چھڑ کے دنیا تے نہیں جا رہا میں تے توانوں بہترین چیز دے کے جا رہا انج تے توانوں میں چھڑ کے نہیں جا رہا میرے آقا نے فرمایا ترکت فیکم امرئی ترکت فیکم امرئی لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت الرسول فرمایا میرے صحابہ میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا او جیڑا اینو مضبوطی نال پکڑی رکھے گا اللہ دے نبی نے فرمایا او بندہ کدے گمراہ نہیں ہو سکتا اے کائنات دے لوگوں جتھوں تک میری آواز جا رہی ہے میں پہلے بھی عرض کیتا ہے کل دنیا غلط ہو سکتی ہے لیکن میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی نبی رب دی وحی نال بولے نبی دی بات غلط ہوئے خدا دی قسمیں ساری شریعت غلط ہو جائے ساری شریعت غلط ہو جائے نبی بھی سچا نبی تے آن والی شریعت بھی سچی نبی بھی سچا نبی تے آن والا دین بھی سچا رسول بھی سچا اسلام بھی سچا اور پھر میں کیا نہ کہا اگر نبی دی بات تے عمل کر جاؤ اللہ دی
قسم ہے کوئی بندہ پھر گمراہ ہو سکتا نہیں ہو سکتا. میرے نبی نے نسخہ بیان فرما دیتا. آقا نے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول ہی. دو چیزاں میں چھڑ کے جا رہا جیڑا انہوں مضبوطی نال پکڑے گا آقا فرماندے نے او گمراہ ہو سکدا او گمراہ نہیں ہو سکدا. او نبی دی وراثت ناج کنے حاصل کیتی ہے. نبی جیڑی وراثت لے کے آیا ہے رب دا قرآن نبی تے اتریا. آج قرآن تے عمل اہل حدیث کر رہا ہے. قرآن نو مضبوطی نال پکڑ لے. میرے نبی دی حدیث نو مضبوطی دے نال نوجوانہ پکڑنا تیرا کام ہے. میرا رب تینوں گمراہی تو بچا لے گا. ہاں اختلاف تے ہو جاندا ہے. آج بے شمار میاں مسائل دے اندر تینوں اختلاف نظر آ رہا ہے. نماز ویچیں تے اختلاف نظر آ رہا ہے. وضو ویکھیں تے اختلاف نظر آ رہا ہے. اذان ویکھیں تے اذان وچ اختلاف نظر آ رہا ہے. میرے ربا انہاں بندیاں وچ تے اختلاف پہ گئے. اللہ پھر فیصلہ کنج ہوئے گا کنج پتہ لگے گا آ حق والا ہے اے باطل والا ہے اے سچا ہے اے جھوٹا ہے. فرمایا دنیا دے لوگوں میں فیصلہ خدا کر دیواں گا. آ میرے برادر ذرا توجہ فرما لینا. رب ذوالجلال نے اعلان فرما دیتا ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوا الی اللہ. یا ایھا الذین آمنوا او ایمان والےو اطیعوا اللہ واطیعوا الرسول. اطاعت کرو اللہ دی تے ان دے رسول دی. واولی الامر منکم صاحب اقتدار والیاں دی اطاعت کر لو. فرمایا فَإِن تَنَازَعْتُمْ واولی الامر منکم فَإِن تَنَازَعْتُمْ فی شیء. پتہ لگیا اختلاف ہو سکتا ہے اختلاف ہو سکتا ہے. اللہ جے اختلاف ہو جائے جھگڑا ہو جائے تے کنج مکانا ہے. فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ. اگر کسے بات دے اندر تو اڈا اختلاف ہو جائے تے اللہ تے ان دے رسول ور رجوع کر لو. قرآن نو پوچھو حدیث نو پوچھو ان دے مطابق پھر تو اڈا فیصلہ ہو جائے گا. اللہ فرماندے نے فلا حاکم بھی ربی مقرر کر رہا ہے. فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اللہ ذوالجلال فرماندے نے مینوں محمد تے رب ہون دی قسم ہے. اللہ نے نبی نو حاکم بنا دیتا ہے حاکم تے منصب بنا دیتا ہے. او فرمایا تہاڈا کسے معاملے وچ جھگڑا ہو جاندا ہے اپنے فیصلے واسطے نبی نو مقرر کر لو تے جیڑا میرا نبی فیصلہ کر لے اس فیصلے تے بھی تانوں عمل کرنا چاہیدا ہے. آؤ نہ جج نبی نو مان لئیے رب
رب دے قرآن تے نبی دی حدیث نو مان لئیے اذان نو ویکھ لے اج اذان وچ بھی اختلاف ہو رہا ہے کوئی اذان پڑھدا ہے اللہ اکبر تو شروع کردا ہے کوئی اذان پڑھدا ہے اذان تو پہلے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پڑھدا ہے اے دو میں حق تے نہیں ہو سکدے دو میں سچ تے نہیں ہو سکدے میرے یا ربا ان فیصلہ کنج ہوئے گا انہاں نو پتہ کنج لگے گا جھگڑا پہ گیا ہے ایک آمدہ ہے میں سچا دوسرا آمدہ ہے میں سچا اور لوگوں میرے نبی دی حدیث پڑھ لو نوجوانہ بخاری کھول لے مسلم کھول لے ابو داؤد کھول کے بیجا ادھر مؤذن اذان کے مؤذن دی اذان اہل حدیث مسجد وچ مؤذن اذان کہندا ہے ادوں بھی حدیث کھول کے بیجا دوسری مسجد دی اندر مؤذن اذان کہندا ہے ادوں بھی بخاری کھول کے ویکھ لے پھر غور کر او جندی اذان نبی دی حدیث دے مطابق ہوئے گی وہ سچا ہوئے گا جن دی اذان نبی دی حدیث وچوں ثابت نہ ہوئے وہ جھوٹا ہوئے گا اور اللہ دی قسم ہے جدو اذان سنے گا تینوں اذان محمدی نظر آئے گی تے اہل حدیث دی مسجد وچوں آئے گی کیونکہ میرے پیغمبر نے فرمایا حضرت بلال نو آقا فرماندے نے اے بلال اللہ اکبر تو اذان شروع کر لے بلال نے جدو اذان کہی ہے اللہ اکبر تو کہہ کے لا الہ الا اللہ تے اذان نو ختم کیتا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن ام مکتوم بھی میرے نبی دے نبی نے صحابی اے بھی مؤذن نے اے بھی اللہ اکبر تو اذان شروع کر دے لا الہ الا اللہ تے اذان ختم کر دے ابو محذورہ صحابی نو میرے نبی نے اذان سکھلائی اللہ اکبر تو شروع کر کے لا الہ الا اللہ تے ختم کیتی ہے او بلال اذان کوے اللہ اکبر تو کوے آج تیری اذان تو پہلے کیوں درود پڑھیا جا رہا ہے ہن تو آکھیں گا وہاں بھی درود دا منکر ہے وہاں بھی صلاۃ دا منکر ہے میں پہلے بات کہی ہے جس چیز تے میرے نبی دی سنت والی مور نہیں نا وہ عمل نہیں ہو سکدا ان دا ثواب نہیں مل سکدا اج بھی بیت اللہ دے مینارے تے تینوں اذان سنائی دے گی تے میرے محمد دے دور والی اذان سنائی دے گی مسجد نبوی دے مینارہ تے اج بھی اذان گونج رہی ہے تے میرے بلال دے دور والی اذان گونج دی جا رہی ہے پتہ ہے لگیا اور جس مسجد دی اندر اذان اللہ اکبر تو شروع ہوئے وہ مسلک سچا ہے کیوں سچا ہے انہیں نبی دے فرمان دے مطابق اذان کہی ہے نمازی نماز پڑھن لگتا ہے اللہ اکبر کرتا ہے کوئی تے اپنے کندھے تک اپنے ہاتھ اٹھا رہے ہے کوئی اپنے کنہ تک اٹھا رہے ہے کوئی انج ونگے ہاتھ کر کے اپنے تھنی تو تھلے بڑھ رہا ہے نماز دو میں پڑھ رہے ہیں میرے یا ربا اختلاف پہ گیا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ اللہ اختلاف پہ گیا ہے کوئی ہم دے رفع دین کر کے نماز پڑھ کوئی ہم دے بغیر رفع دین کر کے نماز پڑھ میرے یا ربا ان فیصلہ کنج ہو جائے گا اور نوجوانہ نہ میری من نہ کسے دوسرے جوان دی مننا بخاری کھول لے ایک پاسے وہابی نماز پڑھتا ہے ان دی نماز نو ویکھ لے ایک پاسے دوسرا نماز پڑھتا ہے ان دی نماز نو ویکھ لے جن دی نماز حدیث دے مطابق ہوئے گی وہ سچا ہوئے گا جن دی نماز حدیث دے مطابق نہیں ہوئے گی وہ جھوٹا ہوئے گا میرا پتہ چلیا میرے آقا نے فرمایا صلو کما رأیتمونی او صلی لوگوں نماز اس طرح پڑھو جس طرح تسا مینوں پڑھ دیا ویکھیا اساں تے نبی نو نہیں ویکھیا اے نماز نبی نو پڑھ دیا ابو بکر صدیق نے ویکھیا نماز نبی نو پڑھ دیا فاروق اعظم نے ویکھیا نبی پاک نو نماز پڑھ دیا عثمان ذی النورین نے ویکھیا میرے آقا نو نماز پڑھ دیا میرے علی نے دیکھیا نبی نو نماز پڑھ دیا نبی دے صحابہ نے ویکھیا جنہ صحابہ نے نبی دی نماز نو ویکھیا
میرے نبی دی رفع یدین دا تذکرہ کیتا صحابہ کہندے نے نبی نماز پڑھ دے رفع یدین کر کے پڑھ دے رکوع جاندیاں آقا رفع یدین کر کے نماز پڑھ دے رکوع تو اٹھ دے آقا رفع یدین کر دے جنہ صحابہ نے نبی دی نماز نو ویکھیا میرے پیغمبر بلند آواز دے نال آمین کہندے صحابہ بلند آواز دے نال آمین کہندے میرے پیغمبر میرے نبی نماز جہری دے اندر سورہ فاتحہ پڑھ دے نبی دے صحابہ جہری نماز دے اندر بلند آواز دے نال جدوں نبی پاک پڑھ دے صحابہ پیچھے سورہ فاتحہ پڑھ دے میرے آقا نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اور لوگوں اس شخص دی نماز نہیں جیڑا نماز دے اندر سورہ فاتحہ نہیں پڑھتا اور دس تیری مننا تیرے امام دی مننا تیرے پیر دی مننا تیرے مولوی دی مننا رب دی قسم ہے سب نو چھڑ سکنا میں اپنے نبی دی بات نو غلط نہیں کر سکتا میرے آقا نے فرمایا جندے تے رب نے وحی اتاری میرے مصطفیٰ نے فرمایا جندے تے قرآن جبریل لے کے آمدا رہا میرے آقا نے فرمایا ان دی نماز نہیں جیڑا نماز دی اندر سورہ فاتحہ نہیں پڑھتا نماز فجر دی ہووے نماز ظہر دی ہووے نماز عصر دی ہووے نماز مغرب دی ہووے نماز عشاء دی ہووے نماز فجر ہووے نماز نفل ہووے نماز جنازہ ہووے میاں نماز تہجد ہووے اور لوگوں نماز تد بنے گی اس نماز دے اندر سورہ فاتحہ پڑھی جائے گی جس نماز وچ سورہ فاتحہ نہ ہوئے نماز نبی والی ہو سکتی پھر قرآن نبی دی حدیث بخاری کھول لے ایک پاسے اہل حدیث دی نماز وے دجے پاسے حدیث دی کتاب پڑھدا جا حدیث پڑھدا جا دجے پاسے میرا دوسرا بھلیا ہویا راہی دوست ان دی نماز ویکھ لے بخاری کھول لے اور جن دی نماز بخاری تے مطابق ہوئے حدیث دے مطابق ہوئے ان دی نماز نبی والی نماز ان دا مسلک بھی سچا او جماعت بھی سچا او جماعت بھی حق کے وے میرے بھائی پھر میں گل مقدی کیوں نہ مکا دیوا میرے نبی جیڑی شریعت لے کے آئے اللہ تے نبی نے فرمایا او لوگوں اپنے گھرانو قبرستان نہ بناؤ کی مطلب ہے اپنے گھر دے اندر سورہ بقرہ پڑھی کرو کون کہہ رہا ہے اللہ دے نبی کہہ رہے نے فرمایا اپنے گھرانو قبرستان نہ بناؤ گھراں وچ سورہ بقرہ پڑھیا کرو ہائے اللہ میری توبہ لوگاں نے نبی نال ویر چک لیا نبی دی بات دا انکار کیتا گھر وچ تے سورہ بقرہ نہیں پڑھ دے قبرستان وچ بیبیاں جا کے سورہ بقرہ پڑھ رہی نے میرے نبی نے قبرستان دی اندر سورہ بقرہ پڑھن دا حکم نہیں دیتا گھر اندر نبی نے حکم فرمایا ہے آج ویکھے گا قبر تے جا کے اہل حدیث دی بیٹی جا کے سورہ بقرہ نہیں پڑھتی اہل حدیث نوجوان قبر تے جا کے سورہ بقرہ نہیں پڑھتا اے پڑھے گا تے مسجد وچ پڑھے گا اے پڑھے گا تے اپنے گھر وچ پڑھے گا پھر مردہ فوت ہو گیا اینو قبر وچ دفنایا گیا میرے پیغمبر دفن کرن تو بعد ان دے واسطے دعا کر دے اللہ دی قسم ہے میرے نبی ساری زندگی او قبر تے اذان نماز والی آکھی نبی پاک نے اذان قبر تے کہلوائی آج ہو رہی ہے اذان قبر تے بلکہ میاں اذان تے اذان ہے مردہ فوت ہوندا ہے نا انہوں قبر وچ رکھ کے انہوں کیا جاندہ ہے کلمہ یاد کر لے طاہر قادری دی سیڑھی بنی ہے ان دا مرید بنیا انہیں اذان تے قبر تے اذان بھی کہلوائی نال انہوں کہہ رہا بیٹا کلمہ پڑھ لے بیٹا تیرے کولو اس وقت ہے سوال ہون لگے گیا ہے من ربوں کا من نبیوں کا ماں دینوں کا اور 10 نبی دے صحابی فوت ہوئے کہ نہ ہوئے میرے نبی نے کیڑے صحابی نو مرن تو بعد کلمہ پڑھایا کیڑے صحابی نو مرن تو بعد اے فرمایا کہ آ قبر وچ تینوں سوال ہون والا ہے میرے نبی دی زندگی دے اندر اللہ دے نبی دیاں 3 بیٹیاں فوت ہوئیاں میرے پیغمبر دی زندگی اندر اللہ دے
نبی دے 3 بیٹے فوت ہو گئے. میرے پیغمبر دی زندگی اندر نبی پاک دی پیاری بیوی سیدہ خدیجہ فوت ہوئی. میرے آقا دی زندگی دی اندر نبی دا چاچا حضرت حمزہ دے جسم دے ٹکڑے ہوئے. 70 صحابہ دے لاشے تڑوے. اللہ دی قسم ہے اوے آسمان تے ٹٹ سکدا ہے, سورج تے بے نور ہو سکدا ہے, لیکن قیامت آ سکتی ہے. ماں نے مولوی پیدا ہی نہیں کیتا جیڑا ثابت کر دے میرے پیغمبر نے کسے دی موت تو بعد کل کیتا ہووے, ساتہ کیتا ہووے, 10واں کیتا ہووے, 40واں کیتا ہووے. اور جدو نبی نہیں کیتا تو کیوں کل کرنا ہے؟ نبی نہیں کیتا تو کیوں ساتہ کرنا ہے؟ نبی نہیں کیتا تو کیوں 10واں کرنا ہے؟ نبی نہیں کیتا تو کیوں 40واں کرنا ہے؟ شریعت مولوی تے نہیں اتری, شریعت آمینہ تے لال تے اتری ہے. پتہ ہے لگیا کل ساتہ کرنا نبی تے جیڑی شریعت آئی ہے ان دی اندر جائز نہیں. تے جیڑا کم نبی دی شریعت وچ نہ ہوئے او اسلام نہیں ہو سکدا, او دین نہیں ہو سکدا, تے ان دا کوئی ثواب بھی ہو سکدا نہیں ہو سکدا. اور لوگوں اگر نجات چاہتے ہو, کامیابی چاہتے ہو کہ رب راضی ہو جائے, چاہتے ہو نبی راضی ہو جائے, چاہتے ہو ساڈی نماز قبول ہو جائے, پھر او عمل کر جیڑا پیغمبر کرتا رہا. عبادت خدا دی کری جا, اطاعت مصطفیٰ دی کری جا. ویک تینو حدیث دے اندر جو نبی دا طریقہ اعمال دا ثابت ہو جائے او اعمال کرنا تیرا کم ہے, رب دا کم تیری عبادت نو قبول کرنا. اللہ نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. ایمان والو اللہ دی اطاعت کرو, اللہ دے رسول دی اطاعت کرو, نہیں تے تواڈے اعمال برباد ہو جان گے. پھر میں کیوں نہ کہا اے مکے دے حج دے بدلے پٹن جایا نہیں جاندا, مکے دے حج دے بدلے پٹن جایا نہیں جاندا. اور میری توبہ لڈو چھڑ کے گویا کھایا نہیں جاندا, میری توبہ لڈو چھڑ کے گویا کھایا نہیں جاندا. میرا سر میرے خالق نے, میرا سر میرے خالق نے بنایا اپنے سجدے لئیے. معاذ اللہ میتھوں غیراں اگے چکایا نہیں جاندا. وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا, وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا. پر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا.